قبر چاکھے میرے ور گئی نے تو انہوں پتہ ہی ہے پھر فرشتے ہو دینا کی کرنا تے جے آکھے ہوور رسول اللہ مر کے پہنچا ہوں یہاں اس دل ربا کے واسطے تے آکھے میں تے مر کے اس واسطے قبر چاہیاں سائیاں دی دید ہونی اس سے میرے جنت دی کھڑکی کھل گئی تے جے آکھے ہاں لا ادری ہائے ہائے میں نے نہیں پتا تے اسے ویلے بائیں جانب تو دوزخ دی کھڑکی کھل گئی میں نے سچی دسی ہو قبر تے جان کدو چھوٹی پہلے سوال تھے دوسرے تھے جدو تیسرے دیواری آئی تے ادو جان چھوٹی جدو آکھیا میں تے کملی والے دا نوکر ہاں میں تے نوکر کملی والے میں غلام سونے دا ادو جنت دی کھڑکی کھل گئی تے سوال بھی مک گئے نالی قبر جنت بن گئی نوجوانوں پتہ چلے قبر جدو جان چھٹنی ہے جدو کہنا محمد دا غلام انجی قیامت دینے آبے گا اللہ پوچھنا کون ہو اسا کہنا محمد عربی دے غلام آؤ اللہ فرمانا جنت دروازے کھول دیو جڑے دروازے جو دل کر دے گزر جاؤ نوجوانوں کیسا منظر ہوئے گا معاشر دے میدان دے اندر سیدہ آمینہ حوران دے جرمت جیون گیا اللہ فرمائے گا کون ہے سیدہ آمینہ کہن گیا بے معاشر دے مالک آؤ اے سارے جی دے غلام میں دی ماں سارے جی دے غلام نے نا میں دی ماں میں نے سچی دسیو پنوانا والے ہو جیڑا آکھے غلام او تے جاوے جنت تے جیڑی آکھے ماں اس ماں نو رفر کیڑی شانہ دے گا وہ جیڑی آکھے گی میں محمد دی ماں واہ اس ماں دی عظمت تو نثار جاواں جنہوں مصطفیٰ دی کریم علیہ السلام دی امی جان محمد دا شرف حاصل ہے وہ ماما دے سارے دیئے شانہ والیاں ہو دیا ہیں سچی دسو جے تو آنی کہ میری ماں دے خدمت تھلے جنت ہے اور آسان جملہ کر دے ماں لاہور بیریہ ٹاؤن لاہور ڈی ایچ ایچ جدہ 10 مرلے دا پلاٹ ہوئے نا تے پینڈ دے لوگ پتہ کی کہندے نے اے بندہ بڑا امیر ہے 1 کروڑا پتی ہے کیوں اے دیکھو لاہور ڈی ایچ ایچ 10 مرلے دا پلاٹ ہے وہ جدے کل 10 مرلے دا دنیا تے پلاٹ ہوئے وہ بندہ بڑا امیر ہے تے جدے قدمہ تھلے ساری جنت ہوئے وہ ساڑی ماں کنی امیر ہے وہ جدے قدمہ تھلے ساری جنت ہوئے ایڈی امیر ساڑی ماں تے جے تیری میری ماں دے قدمہ تھلے جنت ہو سکتی ہے تے جڑی ہوئے کملی والے دی ماں اس ماں دے کیا کہنے اور جنہوں کملی والے دی ماں ہومن دا شرف حاصل ہے اما حلیمہ لے گئی نا کدے وقت ہویا تو سناواں گا اما حلیمہ دائیاں دے رواج سے 2.5 سال پال کے تے ماما نو بچے واپس کر جاندیاں سن اما حلیمہ بھی 2.5 سال پال کے جدو مکے وال ٹوری نا تے میں الحمدللہ ہر سال اما حلیمہ دے گھر دی زیارت کرن جانا اتھے جا کے میں نہ بچے نو بیلیاں نو کہنا اتھے لمبے لمبے سانس لیا کرو اتھے میرے نبی دے سامہ دی خوشبو ہے اور حقیقت ہے اللہ سارے دے نصیب اچ کرے جا کے بکھو تھے آج بھی نبی دے سانساں دی خوشبو ہے اما حلیمہ جدو بنو سعد قبیلے چو ٹوری نا تے سونے مسینے نہ لایا تے اچانک اما حلیمہ نو خیال ہے نہیں حلیمہ ان چھڑ کے آ جانا ہے چھڑ کے ہی آ جانا ہے اما حلیمہ دے کلیجے نو ہاتھ پیاتے اپنے آپ نو کہنے لگیاں نہیں حلیمہ محمد باج تے تیری گھڑی نہیں گزر دی تے راتاں کی میں گزارے گی اما حلیمہ دی اکھا چترو کدے متھا چمے کدے رخسار تے کدے لب چمے سینے لاوے تے روندی روندی مکے آگے مکہ آیا نا جدو تے دیوانہ نظر گیا تے اما حلیمہ دی تے چیخ نکل گئی لے آکے کملی والا چکنا تے سیدہ آمینہ دی گود چ رکھیا تے چھم چھم اتھرو اما نے پکڑ کے سونے نو متھا چم کے سینے لایا نا ماں نے تے حضرت آمینہ فرما لگی یا حلیمہ بڑے چامن والے میرا یتیم پالے ہے تے مانگ کی مانگنی ہے آج مانگ کی مانگنی ہے اما حلیمہ نالے رو دیا نالے ہاتھ جوڑ کے کہنے لگی یا آمینہ آمینہ میں بکریاں نہیں لینی ہوں آمینہ میں پیسے نہیں لینے میں تحائف نہیں لینے سیدہ آمینہ فرما دیا حلیمہ دس کی لینا اما
حلیمہ رو کے ہاتھ جوڑ لے نالے فرمان لگے آمینہ میرا محمد بغیر گزارا کوئی نہیں، انہوں ویکھنا میری گھڑی نہیں گزر دی، میریاں راتاں کی میں گزرن گیا ہوں۔ سیدہ آمینہ فرما دیا حلیمہ دس کی لینا ہی، ہاتھ جوڑ کے کہنے لگے آمینہ جے کچھ دینا ہی تے مینوں محمد ہی دے۔ میرے نبی دی ماں نے متھا چومیا تے سونے حلیمہ دی گوچی رکھ دیتا، اما حلیمہ موڑ حضور نو واپس لگے، اور سارے بچے لوگاں دے بیڑے دائیاں دے بیڑے 2.5 سال رہ کے آندے، میرا نبی 4.5 سال حلیمہ دے گھر رہ کے آئے، جدو 4.5 سال عمر ہوئی تھی حلیمہ چھوڑ کے چلی گئی، انہیں 6 سال عمر ہوئی نا، نبی کریم ماں دی گودی چ کھیل رہے، ایک دن بارو گھر آئے نا تے ماں نظری نہ آوے، سارا بیڑا دیکھا تے ماں نظری نہ آوے۔ ماما والے ہو اے تسا گھر چ ویکھیا ہوئے گا بچہ گھر آوے نا تے بیڑے چ سارے ماں باپ دادا دادی پھپھو چاچے سب بیٹھے ہون، ماں نظری نہ آوے تے بچہ کدے اس کمرے چ جائے گا، کدے اس ماچا کار چ داخل ہوندی آئی جڑی پہلی آواز دے گا کہے گا ماما نا، بچہ ماں ڈھونڈے گا۔ کدے غور کیتا جی سارا دن منہ چومن والیاں پھپھیاں، سارا دن موڈے تے کھڑاون والے چاچے، سارا دن لاڑ ڈٹاون والے دادے تے دادی، سارا دن محبت کرنے والا باپ، پر جدو ادھی رات ویلے بچہ روے نا تے سارے کہندے نے ماں نو کوے نو چپ کراوے، ماں نو کوے نو چپ کرائے، کیونکہ سب نو پتا ہوندا جدو بچہ رو پوے تے ایک ماں دی گودی ہے جتھے آ کے بچے نو سکون ملتا، جتھے بچہ چپ روندا بھی چپ کر جاتا وہ ماں ہوندی ہے، سارے کہندے نے ماں نو کوے چپ کرائے۔ کملی والے گھر آئے نا 6 سال دی عمر تے ماں نظری نہ آئی، کدے ایک کمرے کدے دوسرے کدے تیسرے جگہ تے ماں نظری نہ آوے۔ اللہ اللہ وہ بچپنے کی پھبن اس خدا بہادری صورت پہ لاکھوں سلام، نبوت والی معصومیت، میرے نبی رو کے نہیں ایڈٹ کر کے آسمان پر لکھیا تے اکھاں چینج اتھرو جی میں تسبیح ٹوٹ جاوے تو تسبیح دے دانے گر دے انج میرے نبی رو رہے تے آسمان پر لے کے اکھاں میرے ابو تے اگے کوئی نہیں تے میری امی کتھے ہوئی، پتہ نہیں کس لہجے نہ میرے نبی نے رو کے آسمان پر لکھیا۔ اللہ نے فوراً دل انور الہام کیتا کہ ماں کمرے چ بھی روندی ہے۔ 6 سال دا بچپن رسول میرے نبی دوڑ کے کمرے چ گئے، ویکھیا ماں اندھیرے چ کمرے چ بیٹھ کے گوڈیاں تے سر رکھ کے نکرے بیٹھ کے پی روے۔ نبی کریم نے جا کے ماں دے گلے چ پاواں ڈال دیا، اپنی ماں دے لباں تے لب رکھے، حضور دے اتھرو ماں دے چہرے تے ڈگ گئے تے ماں دے اتھرو حضور دے چہرے تے ڈگ گئے۔ نبی کریم نے ماں دے گلے چ باواں پا کے آکھیا اماں میں تو دنیا دیاں روندیاں ماواں چپ کرانا ہے، تو میری ماں ہو کے رو رہے، امی کیوں روندے ہو؟ روندا ہوئے نا تو میں 2-4 بندے آکھا نا کان دے ہاتھ رکھ کے چلی یار چپ کرا حوصلہ کر، وہ ہو روندا ہے کیونکہ چپ کراون آ گیا، کوئی تسلیاں دین آیا۔ نبی کریم نے پتہ نہیں کس معصومیت نے ماں نو آکھیا امی کیوں روندے ہو؟ سید آمینہ دی چیخ نکل گئی تے رو کے فرما دیا نہیں سونیا مینوں کوئی غم نہیں، امی کنے کچھ آکھیا نہیں سونیا مینوں کسے کچھ نہیں آکھیا۔ نبی کریم ماں دے سینے کھد کے لگے تے نالے پوچھدے نے امی کیوں روندے ہو؟ ماں روندی ہوگی نا تے بچے بھی رو پڑتے ہیں، میرے نبی روئی جا رہے، فرمایا امی کیوں رو رہے ہو؟ سیدہ آمینہ رو کے کہنے لگی ہمیں سونے آج میں نے تیرے بچھڑے باپ عبداللہ دی یاد آئی، آج میں نے عبداللہ دی یاد آئی، ٹر گئے نے دلدار دلا دے پتنوں چھکے محراوان اجڑی بستی نظری آبے کنڈ دیتی جدی آرام اے اجڑی بستی نظری آبے کنڈ دیتی جدی آرام۔ فرما دیا جب عبداللہ دیا یاد آیا نے
اج دل کردا میں تمہیں عبداللہ دی قبر تے مدینے لے جاواں تے قبر تے کھڑیاں کر گیا کھاویں عبداللہ مینوں کلیاں چھڑ کے آ گیا ہے آ دیکھ میں تیرے گلشن چ کڈا سونا پھل محمد لے کے آئی ہوں نبی کریم اپنی ماں دی گودی چ اترے اپنے دادا جان دی گودی چ جا کے بیٹھ گئے تھوڑی دیر اپنے دادا جان دی داڑھی دے نال کھیلے تے کہن لگے دادا جان میں کدے کچھ منگیا تے نہیں دادا ہوئے جدی کھل کے نہ ہوتے کملی والا ہے پھڑ کے سینے لاغے کہن لگے سونے آن کدے مانگ کے بیٹھ دے صحیح میں دو جہاں تیری ظلفان دے کھڑلا دعا اور دیواں میرے آقا نے اپنے دادا جان جب ہمارے آؤ کہن لگے دادا جی میری امی بڑی اداس ہے اجازت دے ہوئے اپنی امی نال نان کے مدینے ہوئے آماں دادا جانے اسے ویلے قافلے دا انتظام کیتا اپنی خاندانی نوکرانی حضرت ام ایمن برکت نام دی حبشن عورت میرے نبی دی خدمت لی نال بیجی نوجوانوں قافلہ مکہ تو مدینے والے جا رہے آؤ میرے آقا پہلی بار اپنی امی دے نال مدینے نان کے آئے 1.5 مہینہ میرے نبی نے مدینے بچپن چ گزارے آؤ اپنے والد گرامی دی قبر تے آدری دیتی 1.5 مہینے بعد جب کملی والے امی دے نال مکے بل واپس جا رہے راہ وچ ایک پہاڑی آ گئی اس پہاڑی دی چوٹی تو قافلہ گزرے آؤ اچانک سیدہ آمینہ نو شدید بخار آ گیا یعنی شدت بخار ہے نبی کریم دی گودی دی اندر ماں دا سر تے امی نو بخار دی شدت نال غسید دورے آ رہے نوجوانوں میرے آقا دے اتھرو ماں دے چہرے تے ڈگ دینے امی بخار دے نال بے ہوش ہے میرے آقا رو کے کہندنے اماں اکا کھول تیرا محمد پیا روندا آئی اماں اکا کھول داد کے بھی دور نے اماں جی نام کے بھی دور نے این پہاڑ دی چوٹی تے پردے سچ مان بخار میرے نبی رہی جا رہے سیرت نگار لکھ دینے سیدہ آمینہ نے اچانک اکا کھلی آؤ ادھر سیدہ آمینہ دا آخری بیلا آ گیا موت فرشتے آ گئے دعا کریا کرو کسے دیمان مر جائے او کسے دیمان مرے نبی دیمان دیا آخری بیلا آیا سیدہ آمینہ کملی بالن آیا آخری بیلے سینے لایا آخری ہچکی آیا رہیاں نالے سیدہ آمینہ آیا سمان بل بیخدیانے نالے کملی والے دا متھا چم دیانے عربی دے شیر پڑھ دیانے نالے ام ایمن فرما دیانے ام ایمن نی ام ایمن میرے محمد گودی چلے لے نیے دا باپ کوئی نہیں اج ماں بھی چلی آؤ جنہ دیاں ماں بچپن جے ٹر جاندیاں نے اولادا نکراں چ بہ کے روندیاں نے او بچے دیواراں نال لگ کے روندے نے سیدہ آمینہ فرمان لگیاں نی ام ایمن میں چلی آؤ میرا محمد نکرے بہ کے نہ روے اے دیواراں نال لگ کے رویا میری قبر ضرور تڑپ جائے گی نیو میں امن میرا محمد رون نہ دیویں سیدہ یوم امن نے کملی بالا سینے لا لیا او لوگوں ماں دا آخری بیلا آوے تے ماما کدے نہیں اکھیا میرے بڑے پتر دا خیال رکھے آج ماما کدے نہیں اکھیا بچکار لے دا خیال رکھے آج اوہ ماں دا آخری بیلا آجے تے ماما کہندیا میرے نکے دا خیال رکھے آجے کملی بھلے دی ماں دا آخری بیلا آیا فرما دیا نے ام ایمن میرے محمد خیال رکھنا ہی ام ایمن بھی رون لگ پئی آسمان دے فرشتیاں دیا چیخ نکل گئیاں نبی کریم دی امی عربی دے شیر پڑھ دیاں نے عربی دے شیرہ جے فرما دیاں لوگوں ہر نوی چیز نے پرانے ہو جانا ہے کیڑا بن گیا انہیں ٹوٹ جانا ہے ساریاں فنا ہو جانا ہے نیا آمینہ مر کے بھی زندہ ہی رہنا ہے امی ایمن کہن لگی آمینہ کیویں دیاں گلاں کرنی ہیں تو کیویں زندہ رہے گی پڑھ کے کملی والا سینے نلا لے آؤ فرما دیا میں محمد نو جنم دے کے چلی ہوں جدوں تک دا ذکر جاری رہے گا میں آمینہ مر کے جوندی رہا
جب تک محمد دا ملاد ہوندہ رہے گا لوکا ملاد پڑھنے تے ماں دے آمنہ نو یکھنے جب تک محمد دا ذکر رہا میں آمنہ دا بھی ذکر رہے گا نوجوانوں میرے نبی دی ماں دا انتقال ہو گیا روح پرواز کی تھی 6 سال دی عمر ہو گئے باپ دا سایہ سر تے نہ ہو گئے مکہ بھی دور تے مدینہ نان کے بھی دور عمر پردیساں چا ماں ٹور جائے عمر 6 سال دی ہو گئے مکی تے نبی دا دکھ سنا میرے ملت دے نوجوانوں پتہ نہیں اس ویلے رسول کریم کیوں روئے ہو بن گئے ام ایمن فرما دیا ماں گئی نا تے میں ویکھیا نالے کملی والے روندے نے تے نالے چھوٹے چھوٹے پتھر اٹھا کے میرے نبی ماں دی قبر بنا رہے فرماتے نہیں جدو قبر بنائی نا تے میں سونے نو اونٹنی تے بٹھا کے مکے ول ٹری تے ام ایمن فرما دیا اس ویلے میرا کلیجہ پھٹ گیا میں ویکھیا اونٹنی تے بیٹھ کے کملی والا مڑ مڑ ماں دی قبر ول ویکھے مڑ مڑ ماں دی قبر ول ویکھے ماں دی قدر پوچھ عید گزری نا اگو پھر آمن والی ہے عید والے دن تو سب پنوانا والے ویکھیا ہوئے گا سارا پہلے نوے کپڑے پا کے خوشیاں مناندہ ہوئے گا پر جنہ دیا ماما ٹور گئی ہیں وہ عید دی نماز پڑھ کے گھر نہیں سن گئے وہ قبرستان گئے سارا زمانہ عید دی خوشی پہ مناندہ سی قبرستان کوئی ماں بھی قبر تے بیٹھ کے پیر ہوتا سی تو کوئی باپ بھی قبر تے بیٹھ کے پیر ہوتا سی انہوں نے عید دیا خوشیاں نہیں لگتی ماں پیان دی قدر پوچھنی ہے تو عید والے دن انہوں نے پوچھی جڑے قبرستان جو روندے ہوتے انہوں نے پوچھا ماں کی ہوندی پوچھو نہ کلو باپ کی ہوندہ اے عمر فاروق صاحب بیٹھے نے انہوں کلو پوچھو ماں کی ہوندی وہ میری ملت دے نوجوانوں ماں پتہ نہیں رب نے کیڑی مٹی نال ماں دا دل بنایا ہوتا ادھی رات ہوگی تو سا گھر جانا ہے تھوڑی دیر تک دروازہ کھڑکاؤ گے تو دیکھو ماں کھولے گی پتر جاگ دے ہوں تے ماما نو نیند کدو ہوگی تینوں پتہ ہی نہیں تیری ماں نے تیرے واسطے زندگی دیا کتنی راتاں جا کے گزاری ہے مر سارے آ جانا ہے پر دعا کریا کرو ماں نہ مرے کسی بھی ماں نہ مرے آر بے گڑی رحمت اللہ علیہ فرما دینے ماما باولے آئے ماما باولے آئے ماما دے کھلے سہ فریاد لے جاندے پر مویاں ماما والے رو رو آپے چھپے کری جان دے اے باپ مرے پھر ننگا ہوئے پیر مرنے کنڈ خالی اے ماں باوا جے محمد بخشاؤ اے کون کرے رکھوالی ایک دن ابو جہل نے میرے نبی دے متھے دے پتھر مارے آؤ نبی کریم دا خون نکلے آؤ کملی والے روندیاں کعبے دے اندر آ گئے نالے کعبے وال بے کے پڑھ دے رہے انما اشکو بثی و حزنی للہ میرے آقا رو کے کہندے کعبے والے آؤ دکھ ماما نو سنائی دینے دکھ پیوان نو سنائی دینے میری اماں بھی کوئی نہیں میرا باپ بھی کوئی نہیں کعبے والے میں تینوں دکھڑے سنانے آیا ہوں ادھر میرے آقا کعبے دے اندر رو رہے ادھر چاچا میر حمزہ شکار کر کے گرے آئے نوکرانی کھانا رکھ دی رون لگے پئی امیر حمزہ سید الشہداء نے فرمایا کیوں رونی ہے کہنے لگی آج کعبے کھلو گدری سا محمد کلیاں بیٹھ کے پہ نکرے روندہ آسی چاچے نے پوچھے کیوں روندہ ہے لوگ کہنے لگی سنے ابو جہل نے مارے آئے
چاچے دا خون کھلیا جاکے ابو جہل دے سرے تے کماؤ نہ ماری او دا سر پھاڑ کے کعبے دے اندر آ گئے کملی والے نہ پھڑ کے سینے دے نال لایا کہنے لگے سونے چپ کر جاؤ میں تیرا بدلہ لے آیا ربی لکھ دا میرے نبی چاچے دے بازو چھوڑاؤں دیتے فرمایا چھڑ دے میرا کوئی چاچا نہیں آج میرا کوئی بابا نہیں